درد ہووے یا خانسی ہووے یا او تاپ چڑھاوے، ختم حیاتی جس دم ہووے موت نہ روکی جاوے، دل گھبراوے پیش نہ جاوے کرن علاج سے آنے، دمداروں کوئی راس نہ آوے مکے پانی دانے، پھر سر تے کھلوتے کرن صلاحی رشتے دارا تائی، مرن قریب بھولانا ہویا دسو تھاؤ تھائی، پھر آون جاون وکھن لوکی تھا تھا گلا کر دے، اے نہیں بچنا اے نہیں بچنا روون اس لیے گھر دے، پھر مرنے والا کرے تقیدہ اوہ نسو چار جو فیرے، دمدارو کر جان بچاؤ دولت کس کم میرے، پھر ڈاکٹر آون ٹیکے لاون، ڈاکٹر آون ٹیکے لاون، ہاتھ وچ نبضاں پھڑیاں، اوہ بلب حیاتی بجھن لگا زندگی تارا سڑیاں، اوہ بلب حیاتی بجھن لگا زندگی تارا سڑیاں، پھر ڈاکٹر زارے چارے لائے کم نہیں قابو آیا، اوہ دم دم حالت بگڑی جاوے موتو دل گھبرایا، پھر بیٹی آوے رو رو پوچھے کی ہویا اج تینو، اوے بول بابا بول بابا گل سنا کوئی مینو، پھر مرنے والا بول نہ سکے موت نے مت ماری، پھر مرنے والا بول نہ سکے موت نے مت ماری، زبان ہلاوے گل نہ آوے دل نے ہمت ہاری، پھر چہرے اتے زردی ورتی حالت نازک ہوئی، موتوں بچن بچاون والا ملے حکیم نہ کوئی، ملے حکیم نہ کوئی، پھر کڈن دا مشکل ویلا، جان کڈن دا پھر مشکل ویلا، آون دکھ ہزاراں، ہے مرنے والا دس نہ سکے موت جو کر دی کارا، ہے مرنے والا دس نہ سکے موت جو کر دی کارا، اج لکھی بندہ ککھوں ہولا ختم ہوئی سرداری، اوہ ٹوٹے قبضے گئی حکومت اگے منزل بھاری، اوہ ٹوٹے قبضے گئی حکومت اگے منزل بھاری، اج تختوں لا کے تختے پاون رل ملے یار پیارے، اوہ جیباں وچوں پیسے رکے کڈ لو آکھن سارے، پھر جیب تلاشی کرن کراول کسر نہ چھڈی کوئی، ہاتھ وچوں کڑی تے مندری اتارن آخر ایتھے ہوئی، پھر عورت تائیں عورت آول سارے کم چلاول، وہ کندی مرکی چوڑیاں کوکا سارے زیور لاون، پھر کپڑے لاون لیندے ناگی، کپڑے لاون لیندے ناگی، کر دے لیرا لیرا، نوہا کے گل وچ کفنی پاول کر دے حال فقیرا، وہ کوٹھیاں کارا زمین کوٹھیاں کار زمین مربے کچھ بھی کم نہیں آنا، کوٹھیاں کار زمین
کچھ بھی کم نہیں ہونا اوے میرے ویرا عمل کمال عمل ساتھ نبھانا